توجہ ہے نا ماشاءاللہ ہے نا. تو ہن میں نعت واسطے دعوت دیاں گا ساڈی اس مسجد دا طالب علم چھوٹا بچہ عبد الوہاب سلیم بھائی محمد سلیم اور بگا دکاندار انہوں دا صاحبزادہ ہے ماشاءاللہ. اللہ نے انہاں بچیاں نو بہت عزت دیتی ہے ماشاءاللہ. آوازاں بھی بڑیاں پیاریاں نے تے ماشاءاللہ نعت بھی نویں تو نویں تیار کر دیں. اللہ پاک انہاں بچیاں نو اپنے والدین واسطے صدقہ جاریہ بنائے. اللہ پاک انہاں بچیاں نو اور زیادہ عزت عطا فرمائے. عبد الوہاب سلیم. آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین لے جا براق نال تو ایک پل نہ دیر لا جبریل جا تو میرا محبوب لے کے آ جبریل جا تو میرا محبوب لے کے آ مالک جہان دے ونا مالک جہان دے ونا ایک پل بھی چھوڑا سین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین. اس رات جس جو منگیا اللہ نے دے دیتا رب نے بلا کے سارے نبیاں نو کہہ دیتا کی کہ اے ہو نبی آخری اے ہو نبی آخری تے اے ہو میرا چین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین سدرا دا اے مقام ہے تے عرش رب دا گر میرے واسطی گل نہیں آگے سڑ دینے میرے پر جبریل اے ہو حد تیری جبریل اے ہو حد تیری اے میرے رب دا کین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین دے کے پجان مازا رب آقا نو ٹوریا موسیٰ نے پھر عرش وال آقا نو موڑیا کیوں کہ نازک نے تیرے امتی نازک نے تیرے امتی نائے نبار سین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین رب نال کر کے کول تے قرار پا گئے بخشا کے سارے امتی سرکار آ گئے بخشا کے سارے امتی سرکار آ گئے نہ صادق نبی دے امتی صادق نبی دے امتی نہ دکھ کدے بھی سین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمینہ دا چین. ماشاءاللہ اسی بچہ عبد الوہاب جو تواڈے سامنے تلاوت نظم پیش کر رہا سی اللہ تعالیٰ ایدی عمر اندر علم اندر عزت اندر اللہ برکت فرمائے. وہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان عظمت تے مقام بیان کر رہا سی دس رہا سی